ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم وبوجه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَا
ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين اور البتہ تحقیق عطا کیتی اساں نے ابراہیم علیہ السلام نو رشداؤ اس کی نیک راہ من قبلو شروع سے ہی وکنا بہی خبر رکھنے والے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام دا ترجمہ میں اس وقت خدا داز زبان دے نال پیش خدمت کیتا پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا ستارواں سپارہ سپارے دا رکوع پنجواں سورت دا نام سورہ انبیاء سورت دا رکوع بھی پنجواں حق و باطل اور ایمان تے کفر دا مقابلہ ابتدا تو ہی شروع ہے اور اے مقابلہ قیامت دیاں دیواراں تک جاری رہے گا جو میری طرف رہے حق و باطل دی لڑائی اور جنگ
ازل تو شروع ہے اور ابد تک رہے گی، اس جنگ دے اندر کسے وقت بظاہر حاکم کمزور نظر آیا، لیکن حقیقت یہ ہے کہ ہمیشہ ہر میدان وچ فتح حق دی رہی، اس دنیا دے اندر بڑے بڑے حکمران آئے جنہاں نے خدائی دا دعویٰ تک کر دیتا، میرے رب نے ہر دور دے اندر ہر فرعون واسطے موسیٰ پیدا کیتا، اونا نمرودہ تے فرعونہ نے حق و صداقت دی آواز نو دبان دی کوشش کیتی، صداقت دے مقابلے تے انہاں طاقت آزمائی کیتی، دلائل دے مقابلے تے انہاں نے ہتھیار استعمال کیتے، لیکن آخرس حق و صداقت دا ہی بول بالا ہوندا رہا، جنہاں نے صداقت دے مقابلے تے طاقت استعمال کیتی انہاں دا نام و نشان مٹ کے رہا، سیدنا جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام، اللہ تیرا خلیل تے تیرا اسماعیل جتھے جتھے لیٹے نے باپ بیٹا، انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرما، تشریف لے آئے جس گھر وچ اکھ کھولی ہے او گھر نیرا بت پرستی نہیں بلکہ بت پرستی دا مرکز ہے، سیدنا جناب ابراہیم علیہ السلام دا باپ بت گر بھی ہے، بت ساز بھی ہے، بت فروش بھی ہے اور بت خانے دا ڈائریکٹر بھی ہے، اے بچہ جیڑا اج آزر دے گھر پیدا ہوا ہے
انہیں اکھاں کھولیاں دن ب دن پروان چڑھتا گیا جیوں جیوں ہوش سنبھال دے جا رہے نے سیدنا جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام نے نال نال قدم قدم تے اللہ دی توحید دی دعوت دا آغاز کر دیتا ہے. اس دعوت دی ابتدا سب تو پہلے انہاں اپنے گھر تو کیتی ہے. جدو باپ ویکھیا کہ نہیں سمجھ رہا پھر اس دعوت دا دائرہ وسیع کر دیتا ہے. اس دعوت نو قوم تک پھیلایا ہے. جدو سمجھیا کہ قوم بھی اپنی ضد تے اڑی ہے اور باپ دادے دے دین دے اتے ڈٹی ہے تو جناب خلیل الرحمن علیہ السلام نے اس وقت دی بڑی مضبوط حکومت نمرود دی جڑی ہے او دے نہ ٹکر بھی لگا دیتی. ایک دن ایسا آیا قوم نو کہندے نے اے میری قوم ما ہذہ التماثیل اللتی انتم لہا آکفون. اے میرے ابا جی تے اے میری قوم اے کی صورت مورت باجا باجا اجے پھر دے ابارا. اے میرے ابا جی اے میری قوم اے صورت مورت جنوں اپنے ہتھاں نہ بنا دے ہو جنہاں نو اپنے ہتھاں نہ تراس دیو اے میرے ابا جان تے اے میری قوم ما ہذہ التماثیل اللتی انتم لہا آکفون. اے میری قوم انو سمجھ نہیں ہوندی کہ آپ ہی بنا دے ہو آپ ہی کر دے ہو آپ ہی تراس دے ہو اینا خداواں نو آپ ہی بنا کے تے آپ ہی سجدے شروع کر دین دے ہو. میری سمجھ گل نہیں آندی. اگوں جواب قوم دین دیئے اے ابراہیم اصل گل اے وے قالوا وجدنا آباءنا قالوا وجدنا آباءنا لها عابدين. اے ابراہیم جی سانو بھی تے کوئی سمجھ نہیں اساں بھی تے کوئی گل پرخی نہیں اسی بھی تے کدی
ਕਿਸੇ ਗੱਲ ਦੀ ਤਹਿ ਤੱਕ ਨਹੀਂ ਪਹੁੰਚੇ। ਇਹ ਕਿਉਂ ਪੂਜਦੇ ਹੋ ਫਿਰ ਇਹਨਾਂ ਨੂੰ? ਕਾਲੋ ਵਜਦ ਨਾ ਆਬਾ ਨਾਲਾ ਆਵਦੀ ਅਸਾਂ ਆਪਣੇ ਬਾਪ ਦਾਦੇ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਉਹ ਪੂਜਦੇ ਸਨ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਪੂਜਣ ਲੱਗ ਪਏ। ਸਾਡਾ ਮਜ਼ਹਬ ਤਹਿਕੀਕੀ ਨਹੀਂ, ਸਾਡਾ ਮਜ਼ਹਬ ਤੇ ਆਬਾਈ ਚੱਲਿਆ ਆ ਰਿਹਾ। ਜੋ ਵੱਡੇ ਕਰਦੇ ਨੇ ਪਏ, ਅਸੀਂ ਉਹ ਹੀ ਪੈ ਕਰਨੇ ਆ। ਤੇ ਸੈਯਦ ਨਾ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਲਕਦ ਕੁੰਤੁਮ ਵਾ ਆਬਾਓਕੁਮ ਫੀ ਜ਼ਲਾਲਿਮ ਮੁਬੀਨ। ਓ ਮੇਰੀ ਕੌਮ ਤੇ ਇਹ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ, ਤੁਸੀਂ ਵੀ ਤੇ ਤੁਹਾਡੇ ਵੱਡੇ, ਤੁਸੀਂ ਵੀ ਤੇ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਦਾਦਾ। ਲਕਦ ਕੁੰਤੁਮ ਅੰਤੁਮ ਵਾ ਆਬਾਓਕੁਮ ਫੀ ਜ਼ਲਾਲਿਮ ਮੁਬੀਨ। ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਪਹਿਲੇ ਪਿਛਲੇ ਗੁਮਰਾਹੀ ਵਿੱਚੋਂ ਕੁਫਰ ਤੇ ਸ਼ਿਰਕ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਗਾਮਜ਼ਨ ਹੋ। ਇਹ ਅੱਛਾ ਇਹ ਗੱਲ ਏ, ਅਸੀਂ ਸਾਰੇ ਝੂਠੇ ਹਾਂ, ਤੂੰ ਹੀ ਸੱਚਾ ਏ। ਅਸੀਂ ਸਾਰੇ ਮੁਸ਼ਰਕ ਹਾਂ, ਸਾਡੇ ਬਾਪ ਦਾਦਾ ਵੀ ਸਾਰੇ ਮੁਸ਼ਰਕ ਸਨ ਤੇ ਤੂੰ ਕੱਲਾ ਹੀ ਮਵਾਹਿਦ ਰਹਿ ਗਿਆ ਏ। ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਅੱਗੋਂ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ, ਕਾਲੋ ਅਜੇਤਨਾ ਬਿਲ ਹੱਕੇ ਅਮੰਤ ਮਿਨ ਅੱਲਾਹਿਬੀ। ਇਬਰਾਹੀਮਾ ਤੂੰ ਹੀ ਸੱਚ ਤੇ ਹੈ, ਤੂੰ ਹੀ ਹੱਕ ਤੇ ਹੈ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਾਂ ਹਾਂ ਮੈਂ ਹੱਕ ਤੇ ਹਾਂ ਤੇ ਹੱਕ ਵਾਜ਼ੇ ਹੋ ਕੇ ਰਹੇਗਾ। ਮੈਂ ਹੱਕ ਤੇ ਹਾਂ, ਇੱਕ ਵੇਲਾ ਆਏਗਾ ਕਿ ਹੱਕ ਗਾਲਿਬ ਹੋ ਕੇ ਰਹੇਗਾ। ਇਹ ਹਨ ਜਨਾਬ ਸਦਾਕਤ ਦਾ ਪੈਕਰ, ਹੱਕ ਦਾ ਪੁਤਲਾ, ਸੱਚਾਈ ਦਾ ਮੁਜੱਸਮਾ। ਇਹ ਸੱਚਾਈ ਅਜ਼ਮਾਉਂਦਾ, ਇਹ ਸਦਾਕਤ ਅਜ਼ਮਾਉਂਦਾ। ਤੇ ਉੱਧਰ ਕੀ ਏ, ਉਹਨਾਂ ਦੇਖਿਆ ਕਿ ਸਾਡੇ ਕੋਲ ਦਲਾਇਲ ਨਹੀਂ, ਸਾਡੇ ਕੋਲ ਹੁਜਤਾ ਨਹੀਂ, ਸਾਡੇ ਕੋਲ ਸੱਚਾਈ ਨਹੀਂ, ਸਾਡੇ ਕੋਲ ਸਦਾਕਤ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਇਹ ਸਦਾਕਤ ਕਿਤੇ ਗਾਲਿਬ ਨਾ ਆ ਜਾਏ, ਇਹ ਸਦਾਕਤ ਨੂੰ ਤਾਕਤ ਦੇ ਨਾਲ ਦਬਾ ਦਿਓ, ਇਹਦਾ ਨਾਮੋ ਨਿਸ਼ਾਨ ਮਿਟਾ ਦਿਓ। ਰੱਬ ਹੁਣ ਵੇਖੋ ਸਬੱਬ ਕਿਵੇਂ ਬਣਾ ਰਿਹਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀ ਏ, ਇੱਧਰ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕੀ ਏ, ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਅਜ਼ਾਇਮ ਕੀ ਨੇ ਤੇ ਇੱਧਰ ਦਾ ਮਿਸ਼ਨ ਕੀ ਏ। ਇੱਕ ਦਿਨ ਗੁਜ਼ਰਦਿਆਂ ਗੁਜ਼ਰਦਿਆਂ ਆ ਗਿਆ ਉਹਨਾਂ ਦੇ ਮੇਲੇ ਦਾ। ਉਹ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਬਾਹਰ ਜਾ ਕੇ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਮੇਲਾ ਮਨਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਤਿਉਹਾਰ ਮਨਾਉਂਦੇ ਨੇ। ਉਸ ਦਿਨ ਸਾਰੀ ਕੌਮ ਰਾਸਤਾ ਪਰਾਸਤਾ ਹੋ ਕੇ ਜ਼ਰਕ ਬਰਕ ਲਿਬਾਸ ਪਹਿਨ ਕੇ ਸ਼ਹਿਰ ਤੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਜਾਂਦੀ ਹੈ। ਉੱਥੇ ਬੁੱਤਾਂ ਦੀ ਖਰੀਦੋ ਫਰੋਖਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਉੱਥੇ ਜਨਾਬ ਚੜਾਵੇ ਵੱਸੋ ਵੱਧ ਚੜ੍ਹਦੇ ਨੇ, ਨਵੇਂ ਤੋਂ ਨਵਾਂ ਖੁਦਾ ਬਣਾਇਆ ਜਾਂਦਾ। ਆ ਜਿਵੇਂ ਸਾਡੀਆਂ ਮੰਡੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਨਾ ਮਵੇਸ਼ੀਆਂ ਦੀਆਂ, ਤੇ ਅਸੀਂ ਡੰਗਰ ਸ਼ਿੰਗਾਰ ਸ਼ੰਗੂਰ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਹਾਂ, ਨਵਾ ਧੁਆ ਕੇ ਸਿੰਗਾਂ ਨੂੰ ਤੇਲ ਮਲ ਕੇ ਲੈ ਆਉਂਦੇ ਹਾਂ। ਇਵੇਂ ਉਹਨਾਂ ਦੀ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਮੰਡੀ ਲੱਗਦੀ ਸੀ, ਉੱਥੇ ਬੁੱਤਾਂ ਦੀ ਖੁਦਾਵਾਂ ਦੀ ਖਰੀਦੋ ਫਰੋਖਤ ਹੋ ਰਹੀ ਹੈ ਤੇ ਵੱਧ ਤੋਂ ਵੱਧ ਕੀਮਤ ਲਗਾਈ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਤੇ ਜਿਹੜੇ ਬੁੱਤ ਬੁੱਤਖਾਨੇ 'ਚ ਨੇ,
جیڑے خدا سنم خانے چنے انہاں نوں وی سجایا گیا, انہاں نوں وی آراستہ پراستہ کیتا گیا, انہاں اگے کھانے رکھے نے, انہاں اگے نیاں پھل فروٹ رکھے نے, انہاں اگے شربت شیرے رکھے نے, انہاں اتے چڑھاوے چڑھا کے تے قوم اپنا میلہ منان واسطے گئی ہے. ابراہیم علیہ السلام نو بھی کہہ رہے نے, اے ابراہیم آ ہاں اج ذرا ساڈا میلہ ویکھ, ساڈا جشن ویکھ, ساڈی عید ویکھ لے, اوتھے تینوں پتہ لگے گا کڈے کڈے خوبصورت, کڈے کڈے آلہ, کڈے کڈے حسین و جمیل رب آندے نے. ابراہیم علیہ السلام فرماندے نے, او سجنوں دوستو اے میری قوم, میری تے طبیعت ٹھیک نہیں, میری تے طبیعت ٹھیک نہیں, میں تے ذہنی مریض ہو گیا, تہاڈیاں کرتوتاں ویکھ ویکھ کے, تہاڈیاں حرکتاں ویکھ ویکھ کے, ما ہاذہ التماثیل اللتی انتم لہا عاکفون. مینوں تے سمجھ نہیں آ رہی, میں تے پریشان ہو گیا, کی کر رہے ہو؟ وہ کہنے لگے چل ساڈے نال ہے, میں نہیں جانا, میں پیچھے ہی رہاں گا. وہ چلے گئے, ساری قوم کھلے میدان میں شہروں باہر چلی جاندی ہے. ابراہیم علیہ السلام نے پروگرام بنایا کہ جدوں شہر خالی ہو جائے گا, بت کدا خالی ہو جائے گا, تے پھر میں اج کوئی اپنی چال چل کے وکھاواں گا. انہاں موقع دیکھیا کہ قوم ساری باہر نکل گئی ہے, بت خانے وچ آئے, سنم قدر نمرود وچ آئے, آن کے تے انہاں بتاں نوں مخاطب ہوندے نے. ایک وڈا سارا جڑا رب ہے اونوں چبوترے تے بٹھایا ہویا, اودے اگے کھانے ون سونے پئے نے, تے چھوٹے چھوٹے جڑے رب نے, نکیاں نکیاں جڑیاں ربیاں نے, وہ ارد گرد دے کھلاریاں ہوئیاں نے. کسے اگے جناب کیلے پئے نے, کسے اگے امرود پئے نے, کسے اگے سیباں دا ڈھیر لگا, کسے اگے حلوے دا دابڑا پیا, کسے اگے کھیر دی پلاٹ پئی ہے, کسے اگے جناب پھرنی دی تھالی پئی ہے, کسے اگے کچھ پیا, کسے اگے کچھ پیا. تے میرے پیغمبر جناب ابراہیم علیہ السلام وہ سنم کدے وچ آندے نے, تے آن کے انہاں بتاں نوں مخاطب ہوندے نے. میں صدقے جاواں, قرآن نے نقشہ کھچ دتا, آندیاں سارے آندے نے فقال الا تاکلون. او خدا او نمرود دیو ربو, تے آوی رب اگو دے وی رب نے, نمرودی قوم دیو ربو الا تاکلون. کی گل ایڈے خوبصورت, اینے خوبصورت پکے پکائے کھانے, تازے تازے تہاڈے اگے پئے نے, اے تازے تازے پھل پئے نے, کیوں نہیں کھاندے؟ فقال لا تاکلون. دسو کھانے کیوں نہیں کھاندے؟ تے جناب جدوں انہاں نوں مخاطب کردے نے اگوں جواب نہیں آندا, اے سارا ڈیرا ہی چپ چھاواں دا. تے جدوں ویندے نے جواب نہیں آندا, تے فرماندے نے مالکم لا تنتقون. او کی گل سارے چپ ہو گئے ہو, میری گل دا جواب تے دے دیو, مالکم لا تنتقون. میرنا کو گلتے کرو, میرنا ہم کلام تے ہوو, مینو دسو اے کھانے کیوں نہیں کھاندے؟ قوم نو بھی پتا سی انہاں کھانے نہیں, سوال پیدا ہوندا کہ انہاں دے اگے رکھ دے پھر کیوں سن؟ او میاں رکھ دے اس واسطے سن
کہ گھنٹہ دو گھنٹہ دس منٹ بھی منٹ انہاں کے کھانے رکھاں گے تے برکت وچ شامل ہو جائے گی, تبرک ہو جائے گا. اور تانوں نہیں پتا کہ لوگ قبراں تے جا کے چڑھاوے چڑھاندے نے, میاں کو دودھاں دیاں بالٹیاں لئی جاندا, کو بکرے پکا کے لئی جاندا, کو دیگاں ٹانگیاں تے دھر کے لئی جاندا, کوئی پھلیاں پیا اتنے سٹدا, کوئی نوٹ پیا اتنے کھلاردا. اے پتہ قبر والے نے نہ تے پھلیاں کٹھیاں کرنیاں نے, نہ انہیں نوٹ پھڑنے نے, نہ انہیں بکرے دا گوشت کھانا, نہ قبر والے پیر ملنگ نے اے چاول کھانے نے. پر دیگاں والے پکا پکا کے دیگاں لئی جاندے نے, بکریاں والے ذبح کر کر کے چڑھائی جاندے نے. اصل گل اے انہاں نوں پتہ اے انہاں قبراں والیاں تے نہیں کھانے, ایتھے لیا کے چڑھاواں گے تے برکت ہو جائے گی, تے ملنگ کھان گے, تڑنگ کھان گے, بھنڈارا کھان والے ہور اوتھے بڑی مخلوق اے. یہ عقیدہ پرانا چلیا ہوندا اے, انہاں نوں ہی پتہ سی انہاں بتاں مورتیاں نے کھانا تے کچھ نہیں, اگے رکھاں گے تے برکت حاصل ہو جائے گی, پھر میلے تو آ کے کھا لواں گے. ابراہیم علیہ السلام فرماندے نے مالکم لا تنتقون, لت پیر بھی نہیں ہلاندے, اے تے زبان بھی نہیں ہلاندے, اے تے اگو حرکت ہی نہیں کردے. انہاں سمجھیا گل کوئی نہیں, انہاں سمجھیا گل کوئی نہیں. اے تے مسئلہ سیدھا جئیے, لے کے تلوار تے جناب انہاں دے دوالے ہو گئے. کسے رب دی لت وڈ دتی, کسے رب دا نک کٹ دتا, کسے رب دی پوشل وڈ دتی, کسے رب دی گردن کٹ دتی, کسے خدا دا لک توڑ دتا. ساریاں نو بن تروڑ کے او جڑا آلہ حضرت وچ کھلا رہا سی نا, او دی گردن تے کواڑا رکھ دتا, تلوار رکھ دتی, تے تاکہ جڑا آئے گا آلہ حضرت وال مائل ہوئے گا. تے نالے او مناظر دا تے رب دے نبی دا کام ہی ہے کہ مشرک دی پہلو مت مار دے وے. جناب جدو آن گے تے ادو پہلو انہاں نوں سمجھ اے آئے کہ ساڈے رابی دلتو دلتا ہو گئے رے, اے آپس وچ واڑا ہی سارا جھگڑ پہ آئے تے ایک دوجے نوں مارنا شروع کیتا. جڑا سب تو تگڑا رب سی اونے ساریاں نوں ماریا, اس واسطے کہاڑا اودی گردن تے لٹکا دیتا. جناب اے سارا کم کر کے سنم کدے چ خدا دی توحید دا زلزلہ برپا کر کے میرا خلیل چلا جاندا ہے. قوم بڑے آرام نا میلا منا کے واپس آدی ہے. ایک گل اے وی کاموں کی والے نوٹ کر لو کہ میلے منان والے اج دے نہیں دے, اور اے وی نوٹ کر لو اے میلے ارس منان والیاں دیاں کڑیاں کتھے ملدیاں نے, اے وی سمجھ لو اے میلے منان والیاں دیاں تاراں کتھے جا کے جڑدیاں نے. اوے سمجھ کے جایا جے انہاں دا کنیکشن کتھے جا کے جڑدا اے. اے نمرودی قوم ساری میلہ منا کے واپس آندی اے, تے آندے نے ہن جا کے بزرگاں نوں پہلوں سلام کر لئیے پھر گھراں نوں جاواں گے. تسی نہیں ویندے رواج کی ہے باہروں سفر تے آیا تے بزرگاں نوں سلام, او میاں منڈا ویا کے آندا تے قبر تے سلام, لڑکی ویا کے آندی ہے تے قبر تے سلام کر لئیے پھر کر جانا. تے کئی تے ایسے ظالم بد نصیب نے او حج کر کے وی آندے نے, تے آندے نے پہلو داتا تے سلام کر لئیے پھر ہی کر جاواں گے. اے میلے تو واپس آئے تے سلام کرن واسطے بت خانے چ آ رہے نے, دروازہ کھولتے نے تے کی ویندے نے, تیس نیس ہر چیز ہوئی ہے, کوئی رب لمحہ پیا,
ਕਿਸੇ ਦੀ ਲੱਤ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਦਾ ਨੱਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਦਾ ਕੰਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਦਾ ਮੂੰਹ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਦੀ ਗਰਦਨ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਰੱਬ ਦੀ ਪੂਛਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਵੇਖ ਕੇ ਤੇ ਕੌਮ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ, ਆਪਸ ਵਿੱਚ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਵੇਖੋ ਸੱਜਣੋ ਇਹ ਕੀ ਬਣ ਗਿਆ। ਬੜੀ ਜ਼ਿਆਦਤੀ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਇਹ ਕੀ ਬਣ ਗਿਆ। ਸਾਡਾ ਤੇ ਸਤਿਆਨਾਸ਼ ਹੋ ਗਿਆ, ਸਾਡਾ ਤੇ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਪਤਾ ਕਰੋ ਇਹ ਕਿਹਦੀ ਹਰਕਤ ਹੈ, ਕਿਹਦਾ ਕੰਮ ਹੈ। ਤੇ ਵਿੱਚੋਂ ਜਨਾਬ ਕੁਛ ਸਿਆਣੇ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਬੋਲਦੇ ਨੇ, ਉਹ ਆਉਂਦੇ ਨੇ, ਪਰ ਇੱਕੋ ਹੀ ਨੌਜਵਾਨ ਸਾਨੂੰ ਤੇ ਸ਼ਹਿਰ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ, ਜਿਹੜਾ ਰੋਜ਼ ਰੱਬ ਰੱਬ ਪਿਆ ਕਰਦਾ, ਆਹਦ ਆਹਦ ਪਿਆ ਪੁਕਾਰਦਾ, ਰੱਬ ਰੱਬ ਪਿਆ ਪੁਕਾਰਦਾ, ਜਿੰਨੇ ਬਾਪ ਨਾਲ ਵੀ ਲੜਾਈ ਲੈ ਲਈ ਹੈ, ਕੌਮ ਨਾਲ ਵੀ ਲੜਾਈ ਲੜ ਲਈ ਹੈ, ਉਹੀ ਨੌਜਵਾਨ ਹੋਣਾ। ਉਹਦਾ ਕੀ ਨਾਂ ਹੈ ਨੌਜਵਾਨ ਦਾ? ਤੇ ਰਲ ਮਿਲ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਇੱਕੋ ਹੀ ਨੌਜਵਾਨ ਹੈ। ਇਹ ਕਿਹੜਾ ਕਾਲੂ ਸਮਿਗਨਾ ਫਤਹੀ ਯਜ ਕਰੋਹਮ ਜੋ ਕਾਲੋ ਲਹੂ ਇਬਰਾਹੀ। ਇਹ ਨੌਜਵਾਨ ਦਾ ਨਾਂ ਇਬਰਾਹੀਮ ਜੇ। ਅੱਛਾ, ਜਲਦੀ ਉਹਨੂੰ ਲਿਆਓ, ਪਕੜ ਕੇ ਕੌਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਲਿਆਓ। ਨਮਰੂਦ ਆਰਡਰ ਕਰ ਦਿੰਦਾ, ਉਹਨੂੰ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰੋ ਤੇ ਲਿਆਓ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ। ਉਹਨੂੰ ਪੁੱਛੀਏ ਤੇਰੀ ਹਰਕਤ ਤੇ ਕਿਉਂ ਕੰਮ ਕੀਤਾ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਸਿਪਾਹੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਫੌਜ ਜਾਂਦੀ ਹੈ, ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਸਲਾਤੂ ਅਸਲਾਮ ਨੂੰ ਲਿਆਉਂਦੇ ਨੇ, ਨਮਰੂਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ। ਤੇ ਨਮਰੂਦ ਪੁੱਛਦਾ, ਉਹਦੇ ਵਜ਼ੀਰ ਮੁਸ਼ੀਰ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਆਂਤਾ ਫਾਲਤਾ, ਆਂਤਾ ਫਾਲਤਾ ਹਾਜ਼ਾ ਬਿਆਲਿਹਤਿਨਾ ਯਾ ਇਬਰਾਹੀਮ। ਆ ਇਬਰਾਹੀਮਾ, ਤੂੰ ਇਹ ਕੰਮ ਕੀਤਾ, ਸਾਡੇ ਰੱਬਾਂ ਨੂੰ ਤੂੰ ਮਾਰਿਆ। ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤਨਜ਼ ਨਾਂਦੇ ਨੇ, ਇਹਨੂੰ ਝੂਠ ਨਹੀਂ ਕਿਹਾ ਜਾ ਸਕਦਾ, ਇਹ ਤਨਜ਼ ਹੁੰਦੀ ਹੈ, ਮੁਨਾਜ਼ਰੇ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਹੁੰਦਾ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਬਲ ਫਾਲਹੁ ਕਬੀਰੁਹੁਮ ਹਾਜ਼ਾ ਫਸਅਲੂਹੁਮ ਇਨ ਕਾਨੂ ਯੰਤਕੂ। ਜਿਹੜਾ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਖਲੋਤਾ ਜੇ ਕੁਹਾੜਾ ਲੈ ਕੇ, ਇਹਨੂੰ ਹੀ ਪੁੱਛ ਲਓ, ਹਾਂ ਵੱਡੇ ਸਾਰੇ ਬਜ਼ੁਰਗ ਨੂੰ ਪੁੱਛ ਲਓ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੌਣ ਮਾਰ ਗਿਆ ਹੈ, ਇਹਦੀ ਹਰਕਤ ਨਾ ਕਿਤੇ ਹੋਵੇ। ਤੇ ਜਨਾਬ ਜਦੋਂ ਇਹ ਤਨਜ਼ਨ ਆਖਿਆ ਨਾ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ, ਫਰਾਜਾਊ ਇਲਾ ਅਨਫੁਸਿਨ ਫਕਾਲੋ ਇਨਕੁਮ ਅੰਤੁਮੁ ਜ਼ਾਲਿਮੂਨ ਸੁਮਾ ਨੁਕਿਸੂ ਅਲਾ ਰੂਸਿਨ ਲਕਦ ਅਲਿਮਤਾ ਮਾ ਹਾਉਲਾਏ ਅੰਤਕੂ। ਆਂਦੇ ਨੇ, ਇਹ ਇਬਰਾਹੀਮ ਐਵੇਂ ਤਨਜ਼ਾ ਨਾ ਕਰ, ਇਹ ਇਬਰਾਹੀਮ ਐਵੇਂ ਸਾਨੂੰ ਮਜ਼ਾਕ ਤੇ ਮਖੌਲ ਨਾ ਕਰ, ਤੈਨੂੰ ਤੇ ਇਬਰਾਹੀਮਾ ਪਤਾ ਕਿ ਸਾਡੇ ਰੱਬ ਬੋਲਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਤੇ ਸਾਰਾ ਚੁੱਪ ਸਾਵਾਂ ਦਾ ਵਾੜਾ, ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਬੋਲੋ, ਰੱਬ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦੇ? ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਹਾਏ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਕੁਰਬਾਨ। ਵੇਖਿਆ ਨਬੀ ਨੇ ਇੰਜ ਘੇਰ ਕੇ ਮਾਰਨਾ, ਹੁਣ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇੰਜ ਘੇਰ ਲਿਆ ਨਾ ਚਾਰ ਚ ਫੇਰਾ, ਤੇ ਹੁਣ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਧਮਾਲਾ ਪਾ ਦਿੰਦਾ। ਆਂਦਾ ਕੀ ਹੈ, ਅਫਤਾਬੁਦੂ ਨਮਿੰਦੂ ਨਿਲਾ
ما لا ينفعكم ولا يزركم أفتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يزركم أفل لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون. آپ پاگلو دیوانے ہو مستانے ہو اے دسو بے عقلو جڑے رب نہ کھاندے نے نہ پیندے نے نہ گل کردے نے اور نہ تواڈی تکلیف نو رفع کردے نے نہ تواڈی مصیبت نو دور کردے نے نہ تواڈا دکھ ہٹاندے نے اور تواڈا دکھ تے کتے رہ گیا وہ اپنی تے آئی مصیبت بھی نہیں ٹال سکدے وہ تے اپنی آئی مصیبت بھی نہیں ٹال سکدے اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ. میں تواڈے تے بھی افسوس کرنا تے تواڈے رباں تے بھی افسوس کرنا وا اولا تاگلو جیڑے رب مشکل کسائی تہاڈی تے کتے رہ گئی اپنی بھی نہیں کر سکتے. بھائی ایمان نہ دسو ایڈی سادی ایڈی سچی اور ایڈی سچی توحید کائنات وچ کوئی بیان کر سکتا جہے جی نبیاں بیان کیتی ہے؟ ایڈی سدھی عقل بھی جنوں منن تے مجبور ہو جائے. اور پاگلو ابراہیم علیہ السلام کہندے ہیں اور دیوانے ہو اُفِّل لَكُمْ پیدا پنجابی چ ترجمہ ہے وے تواڈیاں عقلاں تے تھک ہو وے اور دیوانے ہو پاگلو اج وی میاں نا کہ او دیوانے پاگل نے جڑے بزرگاں ملنگاں مولویاں مفتیاں پیراں فقیراں نو اپنے ہتھاں نال غسل دیندے نے اپنے ہتھاں نال کفن دیندے نے اپنے موڈیاں تے چک کے قبرستان تے لے جاندے نے آپ جنازے پڑھدے نے جنازے پڑھ کے تے ہتھاں نال دفن کردے نے اوتے نو دس من مٹی پا دیندے نے تے میاں مٹی پان تو پہلو تے اے بابا نہ تے نک تے بیٹھی مکھی اڑا سکدا سی اے دفن ہون تو پہلو اے مولوی ہوری اے ولی ہوری فوت ہون دے بعد اپنے چہرے تے بیٹھی مکھی وی اڑا نہیں سن سکدے. کسے پاسوں بیوی پہ پکھا چلدی ہے کسے پاسوں بیٹا پہ پکھا چلدا ہے تے آندے نے پکھا چلو کتے ابا جی دے نک تے مکھی نہ بہ جائے. اوئے غسل وی کسے دتا کفن بھی کسے دتا چک کے بھی کوئی موڈیاں تے قبرستان تے لے آیا تے ظالمہ جدو تو مٹی پا دیتی اتے پکی قبر بنا دیتی اتے دروازہ بھی لا دیتا دروازے نو جندرہ بھی مار دیتا تے ہون تو آکے آئے میرا مشکل کسا بھی ہے تے میرا حاجت روا بھی ہے. اللہ انہاں مشرکاں نوں ہدایت نصیب فرما. اللہ جڑے ایڈے کمزور عقیدیاں دے نے انہاں دے عقیدے صاف بنا. آمین. یزدانی تے آندا تے آندا ہی رہے گا جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہندا جنوں خود مشکل ہون او نہیں مشکل کسا ہندا جو حاجت مند خود ہووے
نہیں حاجت روا ہندا جنوں خود مشکل آیا ون نہیں مشکل کسا ہندا جو عابد خود ہوئے لوگو نہیں معبود ہو سکدا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہندا اے رب بیمار ہو جائے تینوں دوائی لیا کے دیو کاموکی والے پاکستانیاں تیرا مشکل کشا بیمار ہو جائے تیرا ولی بیمار ہو جائے اینو دوائی لیا کے دیو جے نزلہ لگ جائے تے ٹیکا لاؤ جے قبض ہو جائے اینو جلاب دیو جے اینو ٹھنڈ لگ جائے ہیٹر چلا دیو تے جے گرمی لگ جائے ایئر کنڈیشن بنا دیو او تیرے ولیاں دا تے تیرے مشکل کشاواں جدو بیمار ہو جا تے تو دوائی لیا کے دیوے تے جدو تو بیمار ہو جائے ادو انہاں اگے ہاتھ جوڑنا تیرے ولی بیمار ہو جان انہاں نوں دوائی لیا کے دیوے تے آپ بیمار ہو جائیں تے قبراں دی مٹی گھول گھول کے ظالماں پینا بزرگ اگے جا کے ہاتھ جوڑنا کہ تاپ چڑھ گیا تساں ہی لانا او تے آپ دوائی کھاندا سی اللہ اس قوم نوں ہدایت دے اللہ انہاں نوں سمجھ توحید دی عنایت فرما دے جڑا نعرہ حق توحید دا رب دے خلیل نے ماریا کوئی ماں جمے گی تے پھر ہی مارے گا کوئی ماواں روز روز خلیل نہیں جمدیاں روز روز ماواں آمنہ دا لال نہیں جمدیاں خدا دی قسم اٹھا کے کہنا کہ جڑے توحید دے فریرے انہاں لہرا دتے نے قیامت دیاں کندھا تک اہل حدیثوں تسا ہن شرنگونی ہون دینے قیامت دیاں دیواراں تک جب تک اہل حدیث دا ایک ایک فرزند زندہ ہے اور جیڑا چنڈا نبیاں نے توحید دا لہرا دتا ہے اسا اونوں سرنگو نہیں ہون دے جدوں ویکھیا قوم نے ایتھے تے گل نہیں بندی ابراہیم دے سامنے اسی دلائل نال کدی وی کامیاب نہیں ہو سکدے تے انہاں نے ایک پھر فیصلہ کیتا آندے کی نے اوے تے سانو لے گیا اے تے سانو لے گیا آؤ اج اسی دا کوئی انتظام کر لئیے نمرود نے مشورہ کر دے نمرود نے آکھیا او جدی اینی دوائی پائی جے میرے سامنے تے لیاو کیڑا ابراہیم ہے گرفتار کیتا ابراہیم علیہ الصلوۃ والسلام نو تے نمرود دے سامنے پیش کیتا جاندا ہے ہن ذرا میرے وال دیکھو سارے سامنے پیش ہوئے تے ابراہیم علیہ الصلوۃ والسلام پہلی ملاقات ہے اس وقت دے حکمران نا جن خدائی دا دعویٰ کیتا ہویا تے جاندے ساری او اندا اے ابراہیم تیرا رب کون ہے میں نہیں تیرا رب آندے نے اور تو میرا رب نمرودا نہیں اے کون ہے تیرا رب تے ہن قرآن سن لو کون ہے تیرا رب سپارا تیسرا نکل آیا تے فرماندے نے رب الذی یحیی ویمیت اے نمرودا میرا رب ہوئے جڑا زندہ بھی کردا تے جڑا ماردا بھی ہے آندا واہ واہ اے تے کم اسی بھی کرنے آ جیل خانے چ دو بلائے بندے ایک نو سدائے موت سی اونوں چھٹی دے دتی تے میاں جدی رہائی دا ڈر سی اونوں سولی چڑھا دتا کہن لگا ویلا
بندے تے میں بھی مارنا میں بھی زندہ کرنا وا. ابراہیم علیہ السلام نے سمجھا کہ مشرک دی عقل موٹی ہندی ہے, مشرک دی عقل نالے مشرک دی عقل دماغ وچ نہیں ہندی, گٹیاں وچ ہندی ہے. انہاں سمجھیا اے عقل دا موٹا ہے, تے فرماندے نے او نمرود دا تو گل ساڈی نہیں سمجھدا, چل عام فہم گل کرنے آں. فإن اللہ یغتی بالشمس من المشرق فات بها من المغرب فبعت الذی کفر واللہ لا یهدی القوم الظالمین. تو تے نہیں سمجھدا, چل اے ہی سمجھ جائے گا میرا رب ہوئی جڑا روز ایترو سورج چڑھاندا مشرق والوں چڑھاندا, تے جے تو وی رب اے تے تو اج مغرب والوں چڑھا کے وخا. تے قرآن دا فبوہت الذی کفر, نمرود دی مت ماری گئی, بولو نمرود دی مت ماری گئی, مشرک دی مت ماری گئی, کافر دی مت ماری گئی. فبوہت الذی کفر مخبوط الحواس ہو جاندا, ہائے توتے عقل دے اڈ جاندے نے حواس باختہ ہو جاندا, تے میاں جلدی سیختہ ہو جاندا. اے نہیں سو آکھیا کہ چنگا میں ادھروں چڑھا دے مانگ, جے اپنے پیو دا پتر ہوندا تے آندا میں ادھروں چڑھانا وا, پر اونوں پتا سی میں چڑھا سکدا. تے جے میں آکھیا اے ابراہیم تو اپنے رب نو آکھا ادھروں جرو چڑھاندا تے اج مگر والوں چڑھائے, اے وی آکھن دی ہمت نہیں رہی. اس واسطے کہ نمرود نو بھی پتا ہے کہ ابراہیم سچا رب دا نبی ہے, جے میں اے آکھیا ادھروں چڑھا دے تے ادھروں رب نے تے چڑھائی دینا تے ساری قوم مینوں چھڈ جائے گی, اس واسطے بھی نہیں مطالبہ کیتا. ہن جدو جناب ویکھیا نا دلائل جڑے نے ساڈے کول کوئی نہیں, صداقت دے مقابلے تے آندا کی ہے, طاقت استعمال کرو. او لوکو آؤ دسو ابراہیم دا کی علاج کریے, کٹھی قوم ہو جاندی ہے, وزیر تے مشیر جڑے نے انہاں نوں بلا لیندا ہے, کوئی آندا جناب اینو شہروں کر دیو, کوئی آندا جناب اینو قید کر دیو, کوئی آندا جناب اینو دریا چ روڑ دیو, کوئی آندا جناب اینو قتل کر دیو. تے ہن ساریاں دی رائے لیندا ہے, آخن لگا نہیں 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 اینو دریا چ نہیں روڑنا, شہرو نہیں کڈنا, اینو تلوار مار کے قتل بھی نہیں کرنا, اینو ایسی دردناک اسا سزا دینی ہے کہ رہندی دنیا تک دنیا یاد کرتی رہے. کہن لگا اینو جناب ساڑنا چاہیے, یہ جسم نو اگ لانی چاہیے, یہ اتفاق ہو جاندا ہے, سارے آندا جناب جدو اتفاق ہو جاندا ہے 40 گز لمبی تے 40 گز چوڑی, تے بعد لکھیا 40 گز اچی چخا بنی, تے اعلان نمرود کر دیندا ہے ہر میری رعیت آدمی ایدے وچ لکڑیاں پاوے, ایدے وچ ایسا سامان لے آوے جدن اگ پڑ کٹھے. کوئی ماں تیل دا ڈرم لے آندی ہے, کوئی بی بی گھیو دا ٹین چکی آندی ہے, کوئی لکڑیاں دی پنڈ چکی آندا ہے, کوئی کتوں لکڑیاں لے آندا ہے, کوئی کتوں بالن لے آندا ہے. ایک مہینے دا اعلان کیتا گیا, ایک مہینے چے چکھا پر دیتی جائے, چکھا پر جاندی ہے, اگ لگا دیتی جاندی ہے, اگ جڑی ہے پڑ کٹھدی ہے, اسمان نوں گلاں کردی ہے, شولے اسمان تک جاندے نے,
کسے جانور دی وی طاقت نہیں کہ اتوں گزر سکے، کسے پرندے دی بھی ہمت نہیں اتوں پرواز کر سکے۔ ہونا دن ابراہیم علیہ السلام نو کیویں لے آئیے، جیڑا سٹے گا آپ سڑ جائے گا۔ اے جی منجنیق تیار کرو۔ شیطان نے دل وچ پائی گل کہ منجنیق تیار کرو، جناب منجنیق تیار کیتی گئی۔ منجنیق وچ بٹھا لگے نے ابراہیم علیہ السلام نو، ہویا جے ویل آئی نمرود نو رب مان لے، آسمان والا چھڈ دے۔ فرماندا نے ہو ہی نہیں سکدا، تے نمرود آندا دا گل دا کڑتا لا دیو، کڑتا لا دتا جاندا ہے۔ تے فرماندے نے او سجنو، میں جدو خدا دی توحید دا دامن پھڑیا سی، سوچ سمجھ کے پھڑیا سی۔ نمرود آندا ہے ایدی سلوار وی لا دیو، ابراہیم دا ازار بند وی اتار دیو، تہمت وی اتار دتا جاندا ہے، سارا تن جسم ننگا کر دیتا جاندا ہے۔ تے میرے خلیل نو منجنیق وچ بٹھا کے تے اگ دے وچ سٹیا جان لگا۔ آمنا دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں قیامت دے دن سارے ہی قبراں چ اٹھنا ہے، تے میرے آقا نے فرمایا سارے ہی ننگے بدل ہون گے، مرد بھی ہون گے وچ عورتاں بھی ہون گیاں۔ تے اما عائشہ صدیقہ فرماندیاں نے اے میرے محبوبا، سارے محشر دے میدان چ ننگے ہوواں گے، تے سونیا عورتاں کتھے جان گیاں؟ آقا فرماندے نے ایسا عورتاں بھی وچ ہی ہون گیاں، تے سونیا پھر کی بنے گا؟ آقا فرماتے ہیں پیاری ایسا اللہ دا عذاب بڑا سخت ہوئے گا، او دن ہی بڑا سخت ہوئے گا، کسے دی ہمت ہی نہیں ہونی کہ نظر چکے دوسرے وال ویکھ لے۔ نظر پیراں تے گڈیاں ہون گیاں، تے میرے آقا اسلام فرماتے ہیں اول من یقصا یوم القیامت فہو ابراہیم۔ مصر دے میدان وچ سب تو پہلے جنوں کپڑے پہنائے جان گے وہ میرے باپ ابراہیم علیہ السلام ہون گے۔ اللہ کی گل، فرمایا میں اپنے خلیل نوں محشر دے میدان وچ اس واسطے سب تو پہلے کپڑے پہناواں گا کہ میرے خلیل نوں جدوں چخا چ سٹیا گیا ہے تے کپڑے اتار کے سٹیا گیا ہے، سٹ دیتے گئے نے، اگ وچ ڈال دیتے گئے نے، زمین و آسمان چیخ پے نے، چرند پرند چیخ پے نے، کائنات ساری کم جاندی ہے۔ اے اللہ تیرا ایک ہی خلیل دنیا اتے وے زمین تے وے، اللہ جے اے سڑ گیا تے تیری توحید دا کون علم بلند کرے گا، کون نام لے گا؟ فرمایا اے اگے جی جی رب جی، رکھی میرے ابراہیم نو کتے ساڑی نا، اللہ اگ بھی ہوئے تے ساڑے نا، اگ دا تے کم جلانا۔ فرمایا اگے تیرے چ خصیت میں پیدا کیتی ہے، تیری خصیت نو اج میں واپس لے لیا ہے۔ لوگ تماشا دیکھن واسطے ہزاراں کٹھے ہوئے نے، ابراہیم علیہ السلام جل رہے نے، اے او بل جان گے، جل جان گے۔ آندے نے کہ ایک آلے دے ذریعے، دوربین دے ذریعے نمرود آندا میں ویکھاں تے صحیح تخت تے بیٹھا، تے نمرود دوربین دے ذریعے ویندا کہ ابراہیم علیہ السلام اگ وچ کھیل دے نے پے، کولیاں نہ کھیل دے نے پے، او تھی چیخ دا اے او تے نہیں جے سڑیا نہیں جے بلیا، تے آسمان تو آواز آندی ہے کولا یا نار کونی بردن سلام علی ابراہیم۔
وارادوا بي كيدا فجعلناهم الاكثرين. اللہ نہ کرے قرآن تو خوبا. اے اگے ٹھنڈی ہو جا, ٹھنڈ دے بھی کئی درجے نے. ایک وہ درجہ جڑا بندے نو مار دیندا ہے, نمونیا ہو جاندا ہے. ایک ہلکا درجہ تے ایک درمیانہ درجہ. کونی بردا ٹھنڈی ہو جا, پر اینی ٹھنڈی نہ ہو جائے میرے ابراہیم نو ٹھنڈ لگ جائے, نمونیا ہو جائے. وا سلاما, ٹھنڈی بھی ہو جا تے سلامتی والی بھی ہو جا. وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ. اور پروانے ہو قرآن دے ہو, اینو آن دے جے رب. کونی بردن وسلاما, کونی بردن وسلاما علی ابراہیم وارادوا به کیدا فجعلناهم الاکثرین. جنوں رب رکھے دنیا دی کوئی طاقت مکا سکدی نہیں, جنوں رب بچائے دنیا دی کوئی طاقت مار سکدی نہیں. جنوں رب رکھے اونوں کون چکھے, او دا تے کوال وی ونگا نہیں کر سکدا. آ ویکھ لے ہاں, او توال چیخا کفار والی. بابا جی آندے نے او توال چیخا کفار والی, پامبڑ پڑک مچاوے اتوال آتش عشق الہی و دونی اگ مچاوے. آہد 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 مولا, آہد میرے وال ویر, آہد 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 مولا کہے نبی حقانی وعدت ذکر محبت اندر ہو جاوے قربانی. اتوال چیخا کفارا والی او پامبڑ پڑک مچاوے, اتوال آتش عشق الہی دونی اگ مچاوے. جان دی قربانی دے دیتی اللہ دی توحید واسطے, اما باپ دی دیتی ہے, گھر بار دی دیتی ہے, میاں خیش و اقارب دی دے دیتی ہے, قبیلیاں دی دے دیتی ہے, قوم دی دے دیتی ہے. آج میرے خلیل نے اپنی جان دی بھی دے دیتی ہے. میرے خدا نے بچا